انبیاء دے نال ملاقاتاں ہوئیاں، آدم صفی اللہ دے نال ہی ملاقات ہوئی ہوئے دی، نوح نجی اللہ نال بھی، ابراہیم خلیل اللہ نال بھی، اسماعیل ذبیح اللہ نال بھی، تے یوسف علیہ السلام دے نال بھی تے نبی پاک دی زیارت ہوئی ہونے نا ملاقات۔ اوتھے جو مسجد اقصیٰ دے اندر سرکار دی یوسف علیہ السلام نال گل ہوئی، او میں گل ذرا دساں پنجابی دے اندر، بولو ذرا سبحان اللہ۔ حضرت یوسف علیہ السلام میاں دے ہوندے بے شک حسن زیادہ میرا تے آقا کل جہانا نالو، بے شک حسن زیادہ میرا تے آقا کل جہانا نالو، پر نئی قیمت زیادہ میری ان کالیاں زلفاں نالوں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اخی یوسف صبیح و انا ملی، فرمایا میرے ویر یوسف دا حسن مٹھائے، اللہ نے مینوں نمکین حسن عطا فرمایا۔ ذکر سب تھی کہ جب تک نہ مذکور ہو، سیدی اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ آپ نے کی فرمایا ذکر سب تھی کہ جب تک نہ مذکور ہو، کنے بھی ولیاں دا کنیاں بھی ہر نبی دا تذکرہ کریے، لیکن جدوں تک سرکار دی شان بیان نہ کریے سارے دے سارے ذکر ہی پھیکے رہ جاندے نے۔ ذکر سب تھی کہ جب تک نہ مذکور ہو، ہے نمکین حسن والا ہمارا نبی، سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی۔ جدو یوسف علیہ السلام دا زمانہ حضرت یوسف علیہ السلام دے دور دے اندر 7 سال دا جدو قید آ گیا، حضرت پیر عالم کھڑی سرکار آپ نے فرمایا، حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے فرمایا لوکاں نے 7 سال ایویں نہیں کٹے، ہاں میں دسنا لوکاں نے 7 سال کیویں کٹے سن۔ حضرت یوسف علیہ السلام تین مہینیاں بعد لوگاں نو اپنے حسن دے جلوے قرار دیندے سن، اللہ 3 مہینے انہاں نو بھوک ہی نہیں لگن دیندا سی، اللہ انہاں نو 3 مہینے بھوک ہی نہیں لگن دیندا سی۔ یوسف علیہ السلام اپنے حسن دے نظارے کروا دیندے سن نا، 3 مہینے لوکاں نو بھوک نہیں لگدی سی۔ 3 مہینے خلقت رجی تے ویکھ یوسف کنانی، او جنہ محمد عربی ڈٹھیا او رج گئے دوئی جہانی، جنہ محمد عربی ڈٹھیا تے او رج گئے دوئی جہانی۔ اللہ رب العالمین حضور دی عظمت، حضور دی شان نو سمجھن دی توفیق عطا فرمائے، حضور دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ اللہ حضور نبی کریم علیہ السلام دی پکی سچی غلامی نصیب فرمائے۔ وما علیہ الا اللہ۔